وقت زیادہ میں حائل نہیں ہوں گا، انشاءاللہ باقی خطاب کا رسالہ حافظ جناب صاحب۔ رب زدنی علما، رب زدنی علما، اللہم رب زدنی علما، اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ قدرت دے شاہکار محمد، دکھیاں دے غم خار محمد، آمینہ دے دلدار محمد، صلی اللہ پڑھو پڑھو ذرا، صلی اللہ علیہ وسلم۔ بنڈیا جس نے پیار خزانہ، مہلیا جس نے سارا زمانہ، کل عالم جس دا دیوانہ، صلی اللہ علیہ وسلم۔ اجڑی پیسی کل خدائی، سونا آیا تے رونق آئی، کل عالم تے رحمت چھائی، صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرن والا اور کلہ ہی اس کائنات نو نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو، اللہ والا واسطے اور انگین تلا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس و ضحا، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو، اللہ والا واسطے ہے اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، علماء دین، اولیاء کرام دی ذات واسطے ہیں۔ محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک کائنات نے سانو ساریاں نو رمضان المبارک دے مہینے تو لطف اندوز ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک کائنات نے سانو ساریاں نو رمضان المبارک دے مہینے اندر قرآن پڑھن دی بھی اور قرآن سنن دی بھی اور اج اللہ دی رحمت نہ اس مسجد سے قرآن دی تکمیل دی بھی اللہ نے توفیق عطا فرمائی۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک کائنات نے سانو ساریاں نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنائے اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات یہ وے کہ مالک کائنات نے ساڈی ساریاں دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ میرے بھائیوں، قرآن ایک بہت عظیم کتاب ہے، کیونکہ اج مجلس قرآن دی ہے، اج اللہ دی رحمت نہ قرآن مکمل ہویا ہے، تو میں چاہنا اس حوالے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کر دیں۔ میرے بھائیوں، دنیا دے اتے کوئی کتاب ایسی نہیں، کوئی پمفلٹ ایسا نہیں، کوئی ڈائجسٹ ایسا نہیں، کوئی تحریر ایسی نہیں، کوئی مجلہ ایسا نہیں کہ جنہوں پڑھن دا ثواب ملدا ہوئے۔ دنیا دے اتے قرآن ایک ایسی واحد اور عظیم کتاب ہے کہ جنہوں پڑھن دا ثواب ملدا ہے اور ایک حرف پڑھن دیاں 10 نیکیاں ملدیاں نے۔ الف لام میم ایک حرف نہیں بلکہ سرکار فرماندے الف حرف، لام حرف، میم حرف،
کہ الف ایک حرف ہے، لام دوسرا ہے، میم تیسرا ہے، یعنی جڑا بندہ الف لام میم پڑھدا ہے اللہ او دے نامہ اعمال اندر 30 نیکیاں دا اضافہ فرما دے۔ تو میرے بھائیو، دنیا دیاں جتنیاں بھی کتاباں نے انسان انہاں نو پڑھ کے تے اکتا ہو جاندا ہے، اک جاندا ہے، تھک جاندا ہے، لیکن قرآن ایک ایسی عظیم کتاب ہے کہ اینوں پڑھدیاں صدیاں گزر گئیاں نے، نہ بندہ ادے تو اکدا ہے تے نہ قرآن تو تھکدا ہے۔ یہ بھی اللہ کی رحمت ہے اور اس کتاب اندر تاثیر بڑی ہے۔ تو میرے بھائیو، دنیا دے اوتے جتنیاں بھی کتاباں آئیاں اگرچہ وہ منظم من اللہ سن، اللہ کی طرفوں نازل ہوئیاں سن، آسمانی کتاباں سن، باوجود آسمانی کتاباں ہون دے اپنی اصل حالت اندر برقرار نہیں رہیاں۔ تورات آئی، انجیل آئی، زبور آئی، صحف ابراہیم، صحائف اور کئی سارے دیگر انبیاء نو اللہ نے جو صحیفے دیتے وہ بھی آئے، لیکن اپنی اصل حالت اندر برقرار نہیں رہے بلکہ بدل گئے، تبدیل ہو گئے، چینج ہو گئے۔ مثال کے طور پر تورات و انجیل دا جو نسخہ پاکستان اندر ہے وہ نسخہ تانوں برطانیہ اور امریکہ اندر ویکھن نوں نہیں ملے گا۔ جو نسخہ ایتھے وے او اوتھے نہیں، جو اوتھے وے او ایتھے نہیں۔ وجہ کی ہے؟ وجہ یہ کہ لوگاں نے انہاں کتاباں اندر اپنی مرضی دے مطابق تبدیلیاں کیتیاں، اپنی منشا دے مطابق رد و بدل کیتا، اپنی سوچ و فکر دے مطابق انہاں اندر چینجنگ کیتی۔ پر میں قربان جاواں کہ قرآن ایک ایسی عظیم کتاب ہے کہ قرآن دا جیڑا نسخہ تانوں پاکستان اندر نظر آئے گا اوہی نسخہ تانوں ہندوستان اندر بھی نظر آئے گا۔ قرآن دا جیڑا نسخہ تانوں ہندوستان چ نظر آئے گا اوہی قرآن دا نسخہ تانوں امریکہ اور برطانیہ چ بھی نظر آئے گا۔ وجہ کی ہے کہ کئی صدیاں گزر گئیاں، قرآن دی کوئی زبر نو زیر نہیں کر سکیا، کوئی زیر نو مد نہیں کر سکیا، کوئی مد نو شد نہیں کر سکیا، اور قیامت دی صبح تک دنیا بدل سکتی ہے پر قرآن دے ایک حرف اندر بھی رد و بدل ہو سکتا نہیں ہو سکتا، کیونکہ اس کتاب دی حفاظت دی ضمانت کسی انسان نے نہیں لئی بلکہ عرش والے خدا نے لئیے۔ آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو سبنا نو او دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان نبوت جو اعلان کر دیو۔ جی جی رب جلیل کی اعلان آوازم دیے فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اٹھ پہ اللہ فرماندے نے اساں اس کتاب نو نازل کیتا ہے تے اسی اس کتاب دی حفاظت دی ضمانت لئی ہوئی ہے۔ اوے فیصلہ بادیا دنیا دے اوتے بڑیاں بڑیاں کتاباں نے پر اپنی اصل حالت اندر برقرار نہیں رہیاں۔ دنیا دے اوتے انسان بھی کتاباں لکھدا ہے، دنیا دے اوتے بڑے بڑے رائٹر نے، بڑے بڑے مصنف نے، بڑے بڑے لکھاری نے، پر ہر مصنف اپنی کتاب لکھن تو بعد اینڈ تے کوئی جملہ لکھدا ہے کہ میں اس کتاب نو لکھن تے بڑی محنت کیتی ہے، بڑی توجہ کیتی ہے، پر میں کو اگر کوئی غلطی ہو گئی ہے تے میں اینڈ تے اپنے نمبر لکھ دیتا ہے، براہ کرم میرے نال رابطہ کیتا جائے، غلطی دی نشان دہی کر دیو تاکہ اگلے ایڈیشن دے اندر او غلطی نکال دیتی جائے۔ پر میں قربان جاواں قرآن آسمان تو آیا ہے، پہلی آیت اندر ہی رب نے فرما دیتا ہے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ فرمایا اللہ نے اس کتاب اندر کوئی شک نہیں،
جیڑا قرآن چ شک کردا ہے او دے ایمان اندر شک ہے۔ فیصلہ بادیہ قرآن بڑی عظیم کتاب ہے، کتے مالک سونے دا قرآن اعلان کر رہا ہے۔ آؤ نا پہلو قرآن دا تعارف ہے، ایڈی عظیم کتاب ہے، دا کوئی تعارف بھی ہوئے گا، جویں کوئی تہاڈا بھی تعارف ہے، میرا بھی کوئی تعارف ہے۔ موبائل ہے کیڑی کمپنی دا، کیڑے برانڈ دا، آ کیمرہ لگا ہے، اے کیڑے برانڈ دا، کیڑی کمپنی دا، اے دے اندر فنکشن کی نے، آ سپیکر لگا ہے، مائک لگا ہے، اے دے اندر کیڑیاں کوالٹیاں نے۔ ہر ایک چیز دی اپنی اپنی ایک کوالٹی ہوندی ہے، پر قرآن دی کوالٹی کی ہے، قرآن دا تعارف کی ہے، قرآن دا جناب کی تعارف ہے، قرآن کی ہے۔ آؤ ذرا محبت نہ سماعت کر لو تے اپنے سینے قرآن دی محبت نہ لبریز کر کے لے جاؤ۔ میں آکھیا قرآن ایک تینوں نازل کنے کیتا ہے، تینوں بھیجن والی ذات کیڑی ہے؟ قرآن آندا ہے انہ لتنزیل رب العالمین، فرمایا مینوں رب العالمین نے بھیجیا ہے۔ میں آکھیا قرآن تینوں لے کے کون آیا ہے؟ قرآن آندا نزل بہ الروح الامین، مینوں جبریل امین جو نوریاں دا سردار ہے وہ لے کے آیا ہے۔ قرآن تو کس مہینے اندر آیا ہے؟ قرآن آندا شہر رمضان الذی انزل فیہ القرآن، میں رمضان المبارک دے مہینے اندر آیا۔ قرآن تو کس رات اندر آیا ہے؟ قرآن آندا انا انزلناہ فی لیلۃ القدر، میں لیلۃ القدر دی رات آیا۔ میں آکھیا قرآن تو کس شہر اندر آیا ہے؟ قرآن آندا لا اقسم بہذا البلد، میں امن والے شہر اندر نازل ہویا۔ میں آکھیا قرآن تو کس زبان اندر آیا ہے؟ قرآن آندا بلسان عربی مبین، میں عربی زبان اندر آیا۔ میں آکھیا قرآن تو کدے تے آیا ہے؟ قرآن آندا محمد الرسول اللہ، قرآن آندا میں محمد کریم دے سینے تے آیا۔ کتے قرآن آندا الا قلبک لتکون من المنذرین، میں کیا قرآن تو آیا کنا واسطے میں؟ قرآن آندا کنتم خیر امت اخرجت للناس، میں ساری امت تو جڑی افضل امت ہے امت محمدیہ او دے واسطے آیا۔ اوے فیصلہ بادیہ قرآن نو بھیجن والی ذات بھی ساری کائنات تو اللہ رب العالمین دی ذات ہے۔ قرآن نو لے کے آن والا جبریل تمام فرشتیاں دا سردار ہے۔ جس مہینے اندر آیا او مہینہ تمام مہینیاں دا سردار ہے۔ جس رات اندر آیا او رات تمام راتاں دی سردار ہے۔ جس شہر اندر آیا او شہر تمام شہراں دے سردار نے۔ جس پیغمبر تے آیا او پیغمبر تمام پیغمبراں دا سردار ہے۔ جس امت لئی آیا او امت تمام امتاں دی سردار ہے۔ پھر مینوں پیار نہ آکھنا پوے گا او قرآن خدا دی قدرت دا، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے۔ قرآن خدا دی قدرت دا، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے۔ ہویا نازل کملی والے تے، ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے۔ او جبرائیل قرآن لے آندا رہیا، او جبرائیل قرآن لے آندا رہیا، غاراں وچ آ کے پڑھاوندا رہیا۔ میں پڑھیا نہیں، میں پڑھیا نہیں کہے پیغمبر، میں پڑھیا نہیں کہے پیغمبر، رب آکھیا پڑھیا جانا ہے۔ قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ ہے۔ ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے۔ امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستوں، قرآن بڑی عظیم کتاب ہے، کتے مالک سونے دا قرآن آندا ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ فرماندے نے اساں اس کتاب نو ہدایت دا منبع بنایا ہے، اور سر چشمہ ہدایت رب دا قرآن ہے۔ اے فیصل آبادیہ، اس قرآن اندر خیر بڑی ہے، اس قرآن اندر رحمت بڑی ہے، اس قرآن اندر برکت بڑی ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، پیار دیاں گلاں نے، محبت دیاں گلاں نے۔ جس گھر اندر قرآن پڑھیا جاندا ہے اس گھر اندر رحمت تے برکت دا نزول ہوندا ہے۔ جس مسجد چ قرآن پڑھیا جاندا ہے اس مسجد چ رحمت تے خیر تے برکت دا نزول ہوندا ہے۔ جس محلے چ قرآن پڑھیا جاندا ہے اس محلے دے اندر خیر و برکت دا نزول ہوندا ہے۔ جس ادارے اندر قرآن پڑھیا جاندا ہے اس ادارے اندر خیر و برکت دا نزول ہوندا ہے۔ جس یونیورسٹی اندر قرآن پڑھیا جاندا ہے اس یونیورسٹی اندر خیر و برکت دا نزول ہوندا ہے۔ جس ہاسپٹل اندر قرآن پڑھیا جاندا ہے اس ہاسپٹل خیر برکت دا نزول ہوندا ہے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، میں حدیث پڑھن لگا دلیل دے طور تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام مسجد نبوی چ نا، مسجد نبوی کلی مسجد نہیں سی، مسجد نبوی کلی مسجد نہیں سی، او مسجد نبوی ایک مکمل ضابطہ حیات سی کہ جس مسجد نبوی دے اندر ہر قسم دے فیصلے بھی ہوندے سن۔ مسجد نبوی دے اندر نبی پاک علیہ السلام نے ایک دینی درسگاہ بھی بنائی سی۔ مسجد نبوی دے اندر لوگ بھی ہوندے سن، وفد بھی ہوندے سن۔ مسجد نبوی دے اندر عسکری تعلیم بھی دیتی جاندی سی، جہادی تعلیم بھی دیتی جاندی سی۔ وہ کلی مسجد نہیں سی، مسجد نبوی ایک مکمل ضابطہ حیات سی کہ اس مسجد نبوی اندر غلہ بھی جمع ہوندا سی۔ وہ غلہ جمع ہو رہا ہے تے نبی پاک علیہ السلام نے غلے دے اوتے ڈیوٹی لگا دیتی۔ حضرت جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی تے نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ تو اس غلے دی حفاظت کرنی ہے، فطرانہ جڑا جمع ہو رہا سی مسجد نبوی اندر اساں بھی فطرانہ ادا کرنا ہے۔ کہو انشاءاللہ، فطرانہ دینا نا انشاءاللہ۔ اور دی وجہ ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جدو بندہ فطرانہ دیندا ہے نا، فطرانہ او دیاں دو وجہ نے۔ ایک وجہ تے یہ ہے کہ آپ سرکار فرماندے کہ روزے دی حالت اندر نا بندے دے منہ چوں کوئی 100 وعدہ گھاٹیاں گلاں نکل جاندیاں، کوئی لغویات ہو جاندیاں، کوئی فضولیات ہو جاندیاں، کوئی کمیاں کوتاہیاں ہو جاندیاں۔ تو حضور فرماندے کہ جڑا بندہ فطرانہ ادا کردا ہے اللہ فطرانے دی برکت دی وجہ تو بندے دی روزے دی حالت چ جڑا وعدہ گھاٹا ہویا ہوندا ہے اللہ اپنی رحمت نال معاف فرما دے۔ اور دوسرا مقصد آپ فرماندے وَطُعْمَةٌ لِلْمَسَاکِین کہ اے مسکیناں دا کھانا ہے، جڑے ماڑے لوگ نے وہ بھی عید اندر تہاڈی خوشی اندر برابر دے شریک ہون، جویں گھر تسی چنگا کھاندے ہو ایویں وہ بھی اپنے گھراں وچ چنگا کھان۔ تو اے فطرانے دا مقصد۔ تو مسجد نبوی وچ بھی نا فطرانہ جمع ہو رہا، غلے تے حضرت ابو ہریرہ نو مامور کیتا حضور نے۔ تو امام کائنات جناب محمد پڑھو پڑھو ذرا بیدار ہو، ذرا شوق نہ پڑھو، چھوٹے بچے گھٹ بولو بڑے بولو۔ امام جی مینوں مولوی منظور صاحب دی گل یاد آ رہی، وہ آکھے کردے چھوٹیاں مشیناں بول دیاں ٹینک بولو تو اس کر کے ذرا محبت نہ بولو ذرا میرے بھائیو عزیز دوستو۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے او گلاں بڑیاں پیار والیاں نے۔ حضرت جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے مامور کر دیتا ابو ہریرہ نو، ابو ہریرہ مسجد دے اندر جڑا گلا جمع ہو رہا تو دی حفاظت تے مامور رہنا ہے۔ حضرت ابو ہریرہ آندے نے میں پیرا دے رہا، پیرا دیندیاں رات میری اکھ لگ گئی تے اچانک میری اکھ کھلی، میں ویکھیا کی کہ ایک بندہ ہے جڑا بورے دے اندر گلا پا رہا ہے، چوری کر رہا
گیا مسجد نبوی دے اندروں تے میں گٹوں جا کے نو پکڑ لیا. میں آکھیا تو کوئی چور لگنا ہے, کوئی ڈاکو لگنا ہے جڑا مسجد جو چوری کرن آ گیا ہے. میں تینو مسجد نبوی دے ستون نال بناں گا, دن چڑھ جائے گا میں تینو حضور دی عدالت اندر پیش کراں گا. تے بڑیاں منتاں کردا ہے, بڑیاں سماجتاں کردا ہے. آندا حضرت جی مینوں جان دیو, میرے چھوٹے چھوٹے بچے نے, میں غربت دا ماریا واں, میں غربت دا ستایا واں, مینوں جان دیو نا, مینوں جان دیو, مینوں آزاد کر دیو, میں آئندہ تو چوری نہیں کراں گا. حضرت ابو ہریرہ آندے نے مینوں ترس آ گیا, میں انہوں آزاد کر دیتا. دن چڑھیا, میں مسجد نبوی اندر موجود سا. نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے, آپ نے آمدیا مینوں پوچھیا یا ابا ہریرہ ما فعل اسیرک البارحہ, ابو ہریرہ رات تیرے چور دا کی بنیا ہے؟ حضرت ابو ہریرہ آندے نے میں بڑا حیران, ہجے میں تے کچھ دسیا نہیں. نبی پاک علیہ السلام نو پہلو ہی پتہ لگ گیا ہے. میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ آسمان تو جبریل مینوں دس گیا ہے, کیونکہ میرا نبی وحی تو بغیر نہیں بولدا. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. میرے محترم میرے محترم پیارے بھائیو عزیز دوستو, ادھر میرے والے دیکھو, نبی پاک علیہ السلام وہی تو بغیر نہیں بول دے. اور جیتے لبائیوں تے رب بولدا اے, اور جیتے لبائیوں تے رب بولدا اے. سونا ہیرے موتی رول دائے, اور جیدہ بولنا رب دا قرآن آیا, کائنات دا سونا امام آیا. میرے محترم پیارے بھائیو عزیز دوستو, نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ تگڑا رہی اج پھر آئے گا, اج پھر آئے. نبی پاک علیہ السلام دا یار آندا ہے, یقین تے پہلو ہی بڑا سی, پر جدوں حضور نے آکھ دیتا, میں کہ ابو ہریرہ سارا جگ غلط ہو سکدا ہے پر نہ قرآن غلط ہو سکدا ہے, نہ مصطفیٰ دی زبان غلط ہو سکدی ہے. آندے مینوں یقین سی اونے آنا ہی آنا, تے وہ آ گیا. آندے نے رات دا ٹائم ہے, پھر آ گیا تے بورے دی اندر غلہ پا رہا ہے, تے میں پھر اینوں پکڑ لیا. میں کیا جنی تینوں چھڑنا, پھر ترلے کر رہا, منتاں کر رہا, سماجتاں کر رہا ہے. حضرت ابو ہریرہ آندے نے مینوں ترس آ گیا, میں چھڑ دیتا. دن چڑھیا, نبی پاک علیہ السلام نے پوچھیا یا ابا ہریرہ ما فعل اسیرک البارحہ, ابو ہریرہ گزشتہ رات تیرے چور دا کی بنیا ہے؟ سونیا منتاں کردا سی, سماجتاں کردا سی, ترلے کردا سی, مینوں ترس آ گیا تے میں انہوں چھڑ دیتا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے ابو ہریرہ اج پھر آئے گا, تے رب دیاں کرنیاں وہ پھر آ گیا. حضرت ابو ہریرہ آندے نے میں پکڑ لیا, میں کہیا میں تینوں اج تے نہیں نہ چھڑنا, اج دن چڑھے گا, نبی پاک علیہ السلام دی عدالت چ تینوں پیش کیتا جائے گا. مدینے دے لوگ تینوں ویکھن گے, مدینے اندر تینوں رسوا و ذلیل کیتا جائے گا. یہ آکھن لگا میرے نال ڈیل کر لے, میں تیرے نال ایک ڈیل کرنا وا کہ تو مینوں چھڈ دے تے میں بدلے اندر تینوں ایک ایسا کلام دساں گا کہ تینوں راتاں نوں پہرے دین دی لوڑ نہیں پیا کرے گی. حضرت ابو ہریرہ آندے نے ڈیل کرنے آ, چل دس کی دسنا ہے؟ آندا اذا آویت الی فراشک فقرا آیت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم. آندا کیے, آندا ابو ہریرہ جدوں رات کو اپنے بسترے تے آویں ایت الکرسی پڑھ لیا کر, آسمان تو رب فرشتے دا نزول کرے گا
تے تینوں پیرے دین دیاں لوڑاں ہی نہیں پین گیاں اللہ تیری جان دی بھی حفاظت کر لوے گا تیرے مال دی بھی حفاظت کر لوے گا حضرت ابو ہریرہ آندے نے دن چڑھیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے میں نے پوچھیا یا ابا ہریرہ ما فعل اسیرک الباریاں ابو ہریرہ تیرے چور دا کی بنیا سونیا منتاں کردا سی تے بعد اندر میرے نال ڈیل کیتی مینوں آندا ہے میں تینوں ایسا کلام دسنا وا کہ تینوں راتاں نوں پیرے دین دی لوڑ نہیں پوے گی نبی پاک علیہ السلام نے فرمایا تینوں کی دس کے گیا سونیا مینوں آندا سی ایت الکرسی پڑھیا کر آسمان تو اللہ دی رحمت دا فرشتہ آئے گا جڑا تیرے مال دی بھی حفاظت کرے گا تیری جان دی بھی حفاظت کرے گا نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے ابو ہریرہ کیا تینوں پتہ ہے تو 3 دن کدے نال گلاں کردا رہیا ہے سونیا مینوں نہیں پتا آپ فرماندے نے ذاک شیطان آپ فرماندے نے تو شیطان نال گلاں کردا رہیا ہے او ہے جھوٹا سی پر گل سچی کر گیا ہے جھوٹا سی گل صحیح کر گیا تے ایت الکرسی پڑھیا کرو تے اللہ دی رحمت حاصل کریا کرو کیوں گل کی دسنے کہ قرآن پڑھیا اللہ دی رحمت دے فرشتیاں دا نزول ہوتا ہے ہن حدیث نمبر 2 امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ بادیا حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے حضرت اسید بن حضیر آندے نے میں اپنے حویلی دے اندر سا ڈیرے دے اوتے سا تے میں قرآن پڑھ رہا سورت کاف شروع کی تھی الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا آندے نے میں قرآن پڑھ رہا ہوں سورۃ الکہف دیاں تلاوتاں کر رہا ہوں تے آندے نے اچانک کی ہویا آسمان تو ایک بدلی زمین وال آ رہی ہے تے میرا گھوڑا کول کھلوتا سی بدکن لگ پیا نال میرا چھوٹا بچہ یحییٰ سی وہ بھی میرے کول لیٹیا ہویا ہے تے میں ڈر گیا کتے گھوڑا بدک کے میرے بچے نوں نقصان نہ پہنچا دے آندے میں تلاوت بند کر دیتی او بدلی جڑی زمین وال آ رہی سی واپس آسمان وال جان لگ پئی تے حضرت اسید بن حضیر آندے نے کچھ وقت تو بعد میں پھر قرآن پڑھنا شروع کیتا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا آندے نے پھر آسمان تو ایک بدلی زمین وال آن لگ پئی تے پھر میرا گھوڑا بدکن لگ پیا تے میں کی ویکھ رہا ہاں کہ کتے گھوڑا چھالا مار کے میرے بچے تے نہ چڑھ جائے میرے بیٹے نو نقصان نہ پہنچا دے حضرت اسید بن حضیر آمدے نے میں تلاوت بند کر دی تھی تیسری مرتبہ پھر میرے نال ایک ہوئی منظر ہویا دن چڑھیا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت عالیہ چ حاضر ہویا میں کیا سونےو رات میرے نال بڑا عجیب معاملہ پیش آیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے بیلیاں کی معاملہ پیش آیا ہے سونیا میں قرآن پڑھ رہا سا آسمان تو ایک بدلی زمین وال آ رہی سی تے میرا گھوڑا بدکن لگ پیندا سی جدوں میں تلاوت بند کر دیندا سا تے او واپس چلی جاندی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے اسید تو قرآن پڑھدا رہندا دن چڑھ جاندا مسجد نبوی اندر اور مدینہ شہر اندر اللہ دی رحمت دے فرشتیاں دا نزول ہو جاندا دن چڑھدا لوگ اپنی اکھاں دے نال انہاں نورانی مخلوق دی زیارت کر لیندے میرے پیغمبر نے فرمایا کہ قرآن پڑھیا اللہ دی رحمت دے فرشتے ہوندے نے اسید قرآن پڑھ رہا سی رب آسمان تو رحمت دے فرشتیاں دا نزول کر رہا سی اور قرآن پڑھ رہا سی آسمان تو رب فرشتے بھیج رہا سی تاں تے پھر میں پیار نہ کہن لگا وا او یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو او یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو او ایک حرف پڑھے پڑھاویں گا
دس نیکیاں رب تو پاویں گا اور وچ جنتاں دے لکھے آ جاویں گا چاتی وچ حدیث دے پا لے تو یاری نال قرآن دے لا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو او جو قرآن پڑھن نو آؤندے نے او جو قرآن پڑھن نو جاندے نے اگوں پج پج فرشتے آؤندے نے پر پیراں ہیٹھ وچھاؤندے نے انہاں پراں تے پیر ٹکا لے تو اور یاری نال قرآن دے لا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو تے جملہ بڑا با کمالے اور جے ساتھی تیرا قرآن ہووے کاٹی قبر والی آسان ہووے اور جے ساتھی تیرا قرآن ہووے کاٹی قبر والی آسان ہووے کوئی دکھ نہ حشر میدان ہووے اٹھ پڑھتے عمل کمال تو یاری نال قرآن دے لا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو گل میں مکان لگا اینڈ دیاں گلاں نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے صحابیو کچھ بندے اللہ والے نے کچھ لوگ اللہ والے صحابہ نے آکھیا من ہم یا رسول اللہ رسول کیڑے بندے نے جڑے اللہ والے نے اہل اللہ والے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے اہل القرآنی اہل اللہ بخاصتہ میرے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے قرآن والے اللہ والے نے قرآن والے اللہ والے نے آپ فرماندے نے جڑا قرآن پڑھدا ہے او اللہ والا ہے جڑا قرآن نال دل لگاندا ہے او رب نال دل لگاندا ہے جڑا قرآن نال پیار پاندا ہے او اپنے رب نال پیار پاندا ہے جڑا قرآن دی عزت کردا ہے انج او اپنے رب دی عزت کر رہا ہے فرمایا وخاصتہ قرآن والے رب والے نے تے اللہ دے خاص بندے نے اللہ دے برگزیدہ بندے نے اوے فیصلہ بدیا جے تیرا بھی دل کرے کہ تیرا تعلق رب نال مضبوط ہونا چاہیے جے تیرا بھی دل کرے تیرا یارانہ اپنے رب نال مضبوط ہونا چاہیے جے تیرا بھی دل کرے تیرا رابطہ ڈائریکٹ اپنے رب نال ہونا چاہیے پھر قرآن پڑھیا کر قرآن تے عمل کریا کر یہ دے اندر خیر بڑی ہے یہ دے اندر عزت بڑی ہے یہ دے اندر شان بڑی ہے یہ دے اندر مقام بڑا ہے یہ دے اندر رتبہ بڑا ہے یہ دے اندر رفت بڑی ہے یہ دے اندر بلندی بڑی ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو تائیں تے پھر میں پیار نہ کہن لگا ماں میں محبت دی بولی بول جاواں تے میں آکھنا چاہنا ماں مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں او مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں او میں قرآن دے خر سپارے تو صدقے ہویا جس تے نادل اس پیارے تو صدقے جے قرآن دینا دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں
بہارا کلام خدا نو جنا سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہارا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور فیصلہ بادیا قرآن ایک ایسی عظیم کتاب ہے جڑی لوگاں دی دل بدل دیئے لوگاں دی سوچ بدل دیئے لوگاں دی فکر بدل دیئے لوگاں دی زندگی دا سٹائل بدل دیئے لائف سٹائل چینج کر دیں دیئے قرآن ایک ایسی عزت عظمت والی کتاب ہے میرے محترم پیارے بھائیو عزیز دوستو ادھر ویکھیا جے میرے وال امام اسماعی رحمت اللہ تعالی علیہ فرمان دینے امام اسماعی آن دینے بصرے دا بازارے تے میں بصرے دی مسجد اندروں قرآن پڑھ کے نکلے آوا تے اچانک میں بازار دے اندر پہنچیا ایک نوجوان آیا اس نوجوان نے تلوار اپنے ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے نیام نو اپنے گلے دے اندر لٹکایا ہویا ہے تے اپنے اونٹ دے اتے سوارے آمدا جاندا ہے لوگاں کولوں تلوار دے زور تے مال کھوندا جاندا ہے مال کھو رہا ہے زمیناں تے قبضے کر رہا ہے ڈرا دھمکا رہا ہے جس کی لاٹھی اس کی بھینس دا قانون چل رہا ہے حضرت امام اسماعی رحمت اللہ تعالی علیہ رحمتم واسعہ آندے نے میں اس نوجوان کو پہنچیا یہ مینوں آندا ادھر آ کدھروں آیا امام اسماعی آندے میں مسجد چوں آیا آندا مسجد چ کی پیا کردا ساں امام اسماعی آندے میں قرآن پیا پڑھدا ساں آندا قرآن کی ہے امام اسماعی آندے نے رب دا پیغام ہے کلام اللہ ہے اللہ پاک دا کلام ہے یہ آندا او کیڑا کلام ہے مینوں بھی پڑھ کے سنانا امام اسماعی آندے نے میں سورۃ الزاریات دیاں تلاوتاں شروع کیتیاں والزاریات ذروا فالحاملات وقرا فالجاریات یسرا فالمقسمات امرا ہم دے پڑھدیاں میں سیاتے پہنچیا وفی السماء رزقکم وما توعدون اے لوگو تواڈے رزق دا وعدہ آسمان تو سونے رب نے کیتا ہویا ہے تے اینے نوجوان نے جدوں ایت سنی دل تے ضرب لگی سینے تے چوٹ لگی آکھن لگا او جواناں کتھے زندگی برباد کر دتی آ رب نے تے رزق دا وعدہ آسماناں دے اوتے کیتا ہویا ہے تے تو لوگاں تے ظلم کر کے تے مال کھو کے اپنی زندگی خراب کر رہے ہیں تے اینے ایت سنی اس نوجوان بڑا سونا نوجوان ہے اپنی سواری تے سوارے ایک منٹ تو پہلو بہت بڑا بدماش سی قرآن دی ایک ایت نے ایدی زندگی نو بدل کے رکھ دیتا ہے اکھاں چھم چھم برسن لگ پیاں وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ اے لوگو تواڈے رزق دا وعدہ رب نے آسمان اندر کر لیا ہے یہ آندا امام صاحب ایک گل کواں من لو گے امام صاحب آندے بول کی گل ہے آکھن لگا میرے نال تعاون کرو امام صاحب آندے کس گل اندر تعاون کرنا ہے آندا جی میں اپنا اونٹ تواڈے نال ذبح کرنا چاہنا تے اس اونٹ دا گوشت میں بصرے دے فقراء اندر تقسیم کرنا چاہنا اے اونٹ تو تھلے آیا اونٹ ذبح کیتا گیا تے اس اونٹ دا گوشت بصرے دے غرباء تے مساکین اندر تقسیم کر دیتا گیا اے نوجوان اکھاں چوں آنسو بہا رہا ہے امام اسماعی آندے نے میرے کولوں جدا ہو رہا ہے تے نالے پڑھ رہا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ اکھاں چھم چھم برس رہیاں نے جنگلاں دی طرف جا رہا ہے قرآن پڑھدا جا رہا ہے نالے کہندا جا رہا ہے تو اپنی جوانی تے گناہ اندر خراب کر لئیے کیڑے رزق دی خاطر تو سیاہی سفیدی کردا رہے ہیں حالانکہ رزق دا وعدہ تیرا رب نے کیتا ہے کس رزق نو حاصل کرن واسطے تو حلال حرام دی تمیز نو دفع کر دیتا ہے حالانکہ رزق دا وعدہ تے آسمان تے رب نے کیتا ہویا ہے یہ نوجوان رو رہا ہے امام اسماعیاں دے جنگلاں وال نکل گیا ہے خلیفہ ہارون الرشید دا دور آیا ہے امام اسماعیاں دے میں چل دیاں میں مکہ دے اندر پہنچیا بیت اللہ دے اندر پہنچیا دعا کرو اللہ سارے نو حرمین شریفین دی زیارت نصیب فرمائے پھر میں دعا کرنا گل آئیے مکے مدینے دی تے میری بھی تڑپے میں کہہ دینا چاہنا اللہ سونیا جننے آئے نے اللہ 11:20 ہو گئے نے عرشا والے ربا جنہیں بیٹھے نے ساریاں نو انہاں دناں اندر ہی اپنے مکے مدینے دی زیارت نصیب فرما میرے محترم پیارے بھائیو گل آئیے تے میں گل کر دینی چاہنا دعا ہر سال ہے میری
کہ میں مولا دے گر جاواں او دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گر جاواں میرے دل دی اے خواہش ہے میں حج کعبے دا کر آواں او کراں میں طواف نس نس کے تے پاواں پھیریاں میں پج پج کے میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گر جاواں میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں اوے اٹھاواں کنکر مزدلفہ چوں تے ماراں جا شیطاناں نو اٹھاواں کنکر مزدلفہ چوں تے ماراں جا شیطاناں نو میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں اے سنت ابراہیمی ہے میں اس نو پورا کر آواں او پیواں زمزم میں رج رج کے نالے بیت اللہ دا طواف کراں میں جم جم کے میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم امام اسماعی رحمت اللہ تعالی علیہ دے امام صاحب آندے انو جوان بھی اس مطاف اندر موجود ہے حرم مکی اندر موجود ہے تے انہیں مینوں پہچان لیا چلدا چلدا میرے کول آیا امام اسماعی آندے میں ویکھیا تے مینوں آکھن لگا امام صاحب مینوں پہچانیا جے امام اسماعی آندے میں ویکھیا بڑا سونا جوان سی پر ہن بڑا ماڑا ہو گیا ہے بڑا دبلا پتلا ہو گیا ہے آندا امام صاحب مینوں پہچانیا جے امام اسماعی آندے یار میں تینوں کیویں بھول سکنا وا میں تینوں پہچان لیا آکھن لگا پھر او کوئی ایت پڑھ کے سناؤ جڑی بصرے دے بازار اندر پڑھ کے سنائی سی امام صاحب نے پھر قرآن پڑھیا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ او لوگو تواڈے رزق دا وعدہ آسمان تو رب العالمین نے کیتا ہویا ہے اینو جوان رون لگ پیا ادھروں چیخ ماردا آسمان تو ملک الموت اس نوجوان دی روح نو قبض کر کے لے جاندا ہے اوے فیصلہ بادیا نبی پاک علیہ السلام نے فرمایا کہ بندہ جس حال چ مرد ہے کل قیامت والے دن اسے حالت چ اٹھایا جائے گا بڑا بد نصیب ہے بندہ جڑا رشوت کھاندا ہی مر گیا ہے بڑا بد نصیب ہے بندہ جڑا ظلم کردا ہی مر گیا ہے بڑا بد نصیب ہے بندہ جڑا جوا کھیڑدا ہی مر گیا ہے بڑا بد نصیب ہے بندہ جڑا شراب نوشی کردا ہی مر گیا ہے بڑا بد نصیب ہے بندہ جڑا ڈاکے ڈالدا ہی مر گیا ہے بڑا بد نصیب ہے بندہ جڑا بدکاری تے زنا کردا ہی مر گیا بڑا بد نصیب ہے بندہ جڑا والدین دی نافرمانی کردا ہی مر گیا بڑا بد نصیب ہے بندہ جڑا اللہ دیاں حداں نو پامال کردا ہی مر گیا بڑا بد نصیب ہے بندہ جڑا ظلم و زیادتی دے بازار گرم کردا ہی مر گیا فیصلہ بادیا بندہ جس حال چ مردا ہے اسی حالت اندر اٹھایا جائے گا جدو قبراں پھٹن گیاں اللہ دی عدالت اندر لوگ جمع ہون گے بڑے بڑے لوگ اوتھے جمع ہون گے پر اس نوجوان دی عزت عظمت دے کیا کہنے اے نوجوان آئے گا تے رب دے سامنے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک اے آئے گا تے تلبیہ پکار دا ہی آئے گا فیصلہ بادیا ویکھ لے قرآن سنن تو پہلوں وقت دا ڈاکو سی وقت دا چور سی ظلم و زیادتی کرن والا سی قرآن نے دل تے ایسا اثر چھڑیا قرآن نے دل تے ایسی ضرب لگائی ہے کہ دل بدل گیا سینہ بدل گیا سوچ بدل گئی ہے فکر بدل گئی ہے زندگی دا لائف سٹائل چینج ہو گیا ہے تائیں تے قرآن کہندا ہے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور
او قرآن دلاں تو زنگ لاندا ہے، ویکھ لے نوجوان دے دل دا زنگ لتھ گیا ہی۔ پھر میں پیار نہ کواں تے میں گل مکاواں، قرآن دلاں دے زنگ اتارے، جدا جدا زنگ لفظ ہے وہ بولو، باقی چپ کر لو۔ قرآن دلاں دے زنگ اتارے، قرآن دلاں دے زنگ اتارے، ڈوبدے ہوئے بیڑے تارے، نال تینوں آوازاں مارے، نال تینوں آوازاں مارے، او نہیں لوڑاں کدھرے جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، آیتاں پڑھ لو قرآن دیاں، او گلاں جے رب نال کرنیاں نے، آیتاں پڑھ لو قرآن دیاں۔ حشر دیاڑے حافظانوں رب نے بکھرا تاج دینا ہے، او حشر دیاڑے حافظانوں رب نے بکھرا تاج دینا ہے، جنتاں وچ کاریانوں رب نے بکھرا راج دینا ہے، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، اوے لٹو رحمتاں رحمان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، آیتاں پڑھ لو قرآن دیاں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، قرآن سینے لاؤنا ہے، دنیا تے بھی خیر ملے گی، گھر اندر بھی خیر و برکت دا نزول ہوئے گا، قبر بھی اچھی بن جائے گی، موت بھی اچھی بن جائے گی، خاتمہ بالایمان ہو جائے گا، تے جدوں کوئی نہیں کام آئے گا قرآن تیرے میرے کام آ جائے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرمان دے اقرأ القرآن فإنہ یاتی یوم القیامت شفیعا لأصحابہ، آپ فرمان دے قرآن پڑھیا کرو۔ سونیا قرآن کیوں پڑھنا ہے؟ فرمایا کیونکہ کل قیامت والے دن قرآن اپنے پڑھن والیاں دے حق تے سفارشی بن کے آئے گا۔ قرآن دا تے رمضان دا بڑا گہرا تعلق ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن آئے گا، اللہ دی عدالت لگے گی، سورج سوانے دیتے اگ برسائے گا، زمین تانبے دی طرح تپدی ہوئے گی، انسان اپنے پسینے اندر شرابور ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا۔ میرے آقا فرماندے نے باپ بیٹے تو نس رہا ہوئے گا، ماں بیٹی تو فرار حاصل کر رہی ہوئے گی، کوئی کسے دے کم نہیں آئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اور فیصلہ بادیا اس دن بھی کام آئے گا، تے قرآن تیرے میرے کام آئے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، آپ فرماندے نے روزہ تے قرآن کل بندے دے حق تے سفارشی بن کے رب دی عدالت جائے گا۔ روزہ آکھے گا ای ربی منعتہ الطعام والشہوہ، اے ارشامان یا ربا میری وجہ تو آ کھانا پینا ترک کردا رہا ہے، اللہ میری وجہ تو ان جائز خواہشات نو ترک کیتا ہویا سی۔ ادھروں قرآن بولے گا آکھے گا ای ربی منعتہ النوم باللیل، اللہ سونیا راتاں نو اٹھ اٹھ کے مینوں پڑھدا رہا ہے، اللہ مینوں سندا رہا ہے، اللہ اینوں تھکاوٹاں دی پرواہ نہیں سی، اللہ سونیا انہیں نہیں آکھیا کہ میں صبح کام تے جانا ہے، تراویحاں ساریاں پڑھیاں، قیام سارے کیتے، وطر سارے پڑھے، قرآن رج رج کے نے مسجد تے گھر چ پڑھیا ہے، اللہ میں سفارش کرنا وا میری سفارش نو قبول کیتا جائے، عرشاں والے ربا میری سفارش نو قبول کر کے اس بندے نو جہنم تو آزادی دیتی جائے۔ آسمان تو آواز آئے گی، فرمایا فیشفعان فیشفعان، اور روزیاں میں تیری سفارش نو قبول کر لیا، او قرآن میں تیری سفارش نو قبول کر لیا، تے تواڈے دعاں دیاں سفارشاں نو قبول کر کے میں اس بندے نو جہنم تو آزاد کر چھڑیا، اینو جنت بھی عطا کر چھڑیے، تے جنت دے بویاں تے فرشتیاں دا پروٹوکول بھی عطا کر چھڑیا ہے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، اس کر کے پھر میں دعا کر لگا او خی دعا جڑے نبی پاک علیہ السلام کیتا کر دے سن، اللہم جعل القرآن العظیم ربیع قلوبنا ونور صدورنا وجلاء ہمومنا وذہاب احزاننا، یا
رب العالمین. نبی پاک علیہ السلام آکھیا کردے سن اللہ سونیا اس قرآن نو ساڈے دلاں دی بہار بنا دے, اللہ اس قرآن نو ساڈے سینیاں دا نور بنا دے, اللہ اس قرآن نو ساڈے دکھاں تے غماں دا علاج بنا دے. اوے فیصل آبادیا قرآن دکھاں دا علاج, قرآن غماں دا علاج, قرآن سینیاں دا علاج, قرآن دلاں دا علاج, قرآن روحانی بیماریاں دا بھی علاج, قرآن جسمانی بیماریاں دا بھی علاج ہے. پھر میں دعا کیتی ہے, اس دعا تے میں گل چھڑ دینی ہے, ادھر میرے وال آمین کیا جے. پھر میں رب نو کہن لگا وا اسیں پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. اوے اسیں پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. اللہ ساڈے کل گناہ تو معاف کری, مولا دفتر ساڈے صاف کری. اسی بندے پلن ہاریاں بالآخر ہاں انسان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. اللہ نے اے کوئی خواہش میری روشن ہو جائے قبر دی تیری, اللہ نے کوئی آس بس میری ہو جائے جنت بل فرمان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. اللہ میرے علم وچ ایسی روانی دے, کوئی ایسا طرز بیانی دے, او کوئی ایسا خوش الہانی دے, کوئی ایسا طرز بیانی دے جو سنے او کہے سبحان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. اللہ میں تیری توحید سناندا رواں تے بدتی نو بدتی آندا رواں تے مشرک نال آڈا لاوندا رواں جو مرضی کہے جہان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. وآخر دعوانا اللہ مدت گزری سکھ دیانو جوگی ساگ بنانو جی کردہ. اللہ مدت گزری سکھ دیانو جوگی ساگ بنانو جی کردہ. تیرے کر دے دوارے بھج بھج کے میرا پیریاں پاننو جی کردہ. تیرے کر دے دوارے نس نس کے میرا پیریاں پاننو جی کردہ. اللہ مدت گزری سکھ دیانو جوگی ساگ بناننو جی کردہ. جیڑی مسجد تیرے پیغمبر دی
نئی ریس گلاب تے امبر دی جتے ستا ہے مولا تیرا نبی اوتھے مرحب جاننو جی کر دے اللہ مدت گزری سکھ دیانو جوگی ساگ بناننو جی کر دے معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا معافیاں دے کلم اج اللہ جننے آئے نے ساریاں دے گناہاں تے معافی دا کلم پھیر اوے معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا گل یہ پسند تینوں تیرے اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہو گئی میں تو تیرے اللہ سونیا معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے تے شیر اللہ سونیا معافیاں تے کلم اج پھیرے اللہ سونیا گل اے پسند تینوں تیرا اللہ سونیا یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم لک الحمد من السماوات ومن الارض ومن ما شئت من شیء بعد اہل الثناء والمجد احق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرض المسلمين یا شافی الامراض اشف مرضنا ومرض المسلمین یا قاضی الحاجہ اقضی حاجاتنا وحاجات المسلمین اے میرے اللہ بیمارانو شفا عطا فرما یا اللہ جتنے مسلمان بیمار نے چھوٹے نے بڑے نے گھراں چنے ہسپتالاں چنے اے میرے اللہ سب بیمارانو مکمل شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دعا دا کیا اے میرے اللہ بیمار نے اللہ اپنی رحمت نہ مکمل شفا عطا فرما اے میرے اللہ اس دعا اندر جننے شریک نے بچے بزرگ نوجوان میریاں ماما بہنا اللہ جے کوئی بیمار آیا بیٹھا ہے اپنی رحمت نہ صحت والی ایمان والی نیکیاں والی زندگی نصیب فرما اے میرے اللہ جتنے ساڑھے پیارے اس دنیا فانی تو چلے گئے اللہ کئیاں دے والدین بہن بھائی عزیز و قارب رشتہ دار اللہ ساڑھے کئی سارے اساتذہ کرام جو تیرے پاس پہنچ چکے نے اللہ تمام دیاں قبراں نور نال منور فرما اے میرے اللہ تمام دیاں قبراں جنت دے باغاں چو باغ بنا اے میرے اللہ تمام دیاں بشری خطاواں معاف فرما اللہ جنت الفردوس یا اعلیٰ جگہ اللہ مقام نصیب فرما اے میرے اللہ کل قیامت والے دن نبی پاک دے ہاتھوں حوض کوثر دا پانی نصیب فرما اے میرے اللہ جنت بھی عطا فرما تے جنت دے سونے پیغمبر دا پڑوس بھی عطا فرما اے میرے اللہ اس رمضان المبارک دے اندر اللہ سانو سارے اپنے گناہاں دی معافی تلافی کرن دی توفیق نصیب فرما
اے میرے اللہ اج رمضان مبارک دی آخری تاک رات اللہ ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے میرے اللہ اسی بڑے گناہگار بڑے خطا کار پر تیری رحمت دے امیدوار، اللہ ساڈے گناہاں نوں معاف فرما۔ اللہ اگر تیرے بندے یوں ہی لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ سر کس لیے ہے، اللہ اگر تو نے میرا مقدر نہ بدلا تو تیری کامل قدرت کس لیے ہے۔ اے میرے اللہ ساڈے ساریاں دے چھوٹے بڑے گناہ معاف فرما، اللہ عمل صالح کرن دی توفیق نصیب فرما۔ یا میرے اللہ سانو ساریاں نو 5 وقت دا پکا سچا نمازی متقی پرہیزگار بنا۔ اے میرے اللہ یا اللہ ساڈیاں عبادات یا اللہ رمضان دے روزے رکھنا، صدقات و خیرات کرنا، زکوٰۃ ادا کرنا، اللہ سحریاں کرنا، اللہ افطاریاں کرنا، اللہ راتاں دا قیام کرنا، اللہ عبادات کرنا، تلاوت قرآن کرنا، اللہ ساڈے ساریاں دا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ اے میرے اللہ ساڈے ساریاں دیاں عبادات نو اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرما۔ اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما۔ اے میرے اللہ ساڈے ساریاں دیاں پریشانیاں دکھ درد تکلیفاں ٹینشناں مشکلات دور فرما۔ اے میرے اللہ یا رب العالمین یا الہ العالمین اللہ بے اولاداں نو نیک صالح اولاد نصیب فرما۔ اللہ جدے کولو بیٹا نہیں نیک صالح بیٹا عطا فرما، اللہ جدے کولو بیٹی نہیں نیک صالح بیٹی عطا فرما۔ اے میرے اللہ جنوں جنوں اولاد دیتی ہے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ ماں باپ دی تابعدار تے فرما بردار بنا۔ اللہ سانو سبنا نو جہنم دے عذاب تو محفوظ فرما، اللہ جہنم دی انگاریاں تو محفوظ فرما، اللہ دوزخ تو سانو سبنا نو محفوظ فرما، اللہ جنت الفردوس عطا فرما، اللہ جنت الفردوس عطا فرما، اللہ جنت الفردوس عطا فرما۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، اللہ ملک پاکستان دے چپے چپے دی حفاظت فرما۔ اے میرے اللہ جتھے جتھے مظلوم پریشان مسلمان نے اپنے غیب دے خزانیاں چوں انہاں دی مدد فرما، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اللہ اس مسجد دی جتنے لوگ خدمت کردے نے خصوصاً میاں وارث صاحب اے میاں یا اللہ میاں اشفاق صاحب، اے میرے اللہ یا اللہ انہاں دے والد صاحب جو اس دنیا فانی تو چلے گئے، اللہ انہاں دی بھی کربٹ مغفرت فرما۔ اے میرے اللہ میاں اشفاق صاحب مسجد دی دیکھ بھال کر دینے یا اللہ مسجد دی خدمت کر دینے، اللہ تو انہاں دے کاروبار رزق اندر جان اندر مال اندر دن دگنی رات چگنی ترقی تے برکت فرما۔ اے میرے اللہ میاں عثمان صاحب بابا جی سلیم صاحب چوری منظور صاحب یا اللہ دیگر اس مسجد دے احباب نمازی حضرات یا اللہ جتنے لوگ مسجد دی خدمت کرن تے مامور نے اللہ تو انہاں دے گھراں نوں آباد و شاد فرما۔ یا اللہ ساڈے قاری صاحب نے ماشاءاللہ پورا رمضان ماشاءاللہ مسجد دی خوب خدمت کیتی ہے، لوگاں نوں رج کے قرآن و سنت سنایا ہے۔ اے میرے اللہ یا میرے اللہ قاری صاحب دیاں محنتاں اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ یا اللہ یوسف کہہ رہا میری دادو جان دنیا تو ٹر گئی، اللہ بیمار نے اللہ سونیا انہاں نوں بھی مکمل شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ اپنی رحمت نہ صحت و تندرستی عطا فرما۔ یا میرے اللہ یا اللہ میاں اشفاق صاحب دی والدہ بیمار نے، اے میرے اللہ انہاں نوں بھی مکمل صحت و تندرستی عطا فرما۔ یا اللہ میاں صاحب دیاں جو بھی پریشانیاں نے اللہ اپنی رحمت نہ پریشانیاں دور فرما۔ اے میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ یا اللہ ساڈا اس مسجد دے اندر قاری صاحب دا قرآن مکمل کرنا اللہ اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرما۔
اے میرے اللہ اس مسجد دے اندر جتنیاں بھی نیک کم تے نیک عبادات ہوئیاں نے اللہ سونے اپنی رحمت نہ قبول و منظور فرما یا اللہ اس مسجد دے جتنے نمازی فوت ہو چکے نے اللہ تمام دی مغفرت فرما جتنے بیمار نے اللہ سب نو صحت عطا فرما یا اللہ جتنے بیٹھے نے اے میرے اللہ جو بھی نیک تمنا حاجات لے کے بیٹھا ہے اللہ اپنی رحمت نہ پوریاں فرما اے میرے اللہ یا میرے اللہ جتنیاں میریاں ماما بہنا یا اللہ گھر دی مصروفیات چوں بھی ٹائم نکال کے تیرے گھر وچ موجود نے اللہ جے کوئی میری ماں بہن پریشان بیٹھی اللہ اپنی رحمت نہ پریشانیاں دور فرما یا میرے اللہ جتنیاں ساڈیاں ماما بہنا یا اللہ اس دعا اندر شریک نے انہاں دیاں جو بھی نیک تمنا حاجات نے اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما اے میرے اللہ جتنیاں ماما بہنا تیرے گھر نو آباد کرن اندر دن رات ایک کر رہی نے اللہ تو انہاں دے گھراں نو آباد فرما اے میرے اللہ تو انہاں دے گھراں اندر عزت و عظمت اور خیر و برکت دا نزول فرما اے میرے اللہ جو منگیا ہے وہ بھی عطا فرما یا اللہ جو نہیں منگ سکے ساڈے حق چ بہتر ہے بن منگے ہی عطا فرما اللہ ساڈے ساریاں دی دنیا آخرت بہتر فرما دنیا تے بھی عزتاں تے آخرت اندر بھی عزتاں دے کامیابیاں عطا فرما اے میرے اللہ زندہ رکھی اسلام تے موت آئے ایمان تے مردے وقت کلمہ نصیب فرما اللہ ساڑے ساریاں دا خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.